اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ ہر قسم دی تعریف اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ درود و سلام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے مولا کریم ساڑھے سارے دی طرفوں بے شمار نازل فرمائے۔ صاحبو پیارے ساتھیو، چوتھا سپارہ ہے۔ چوتھے سپارے دا پنجواں رکوع اس مقام تو شروع ہو رہے ہیں، جدے اندر اللہ احکم الحاکمین نے وما محمد صلی اللہ علیہ وسلم ما نافیہ نفی کر کے رکھ دین والے، اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم الا، جدو عید دے اگے الا آ جائے نا، پھر ماں دا معنی جو کچھ نہیں ہوئے گا، پھر ماں دا معنی نفی وچ آئے گا۔ جے لفظ لا آ گیا ہے تے پھر بھی اگے الا آ رہے ہیں، پھر لا دا معنی نہیں ہوئے گا۔ جس طرح کے کلمہ پڑھ دے ہو نا، سب تو پہلا لفظ لا، لا کی لا نہیں، کیا نہیں، لا الہ الا اللہ، ایسے اللہ نے دس دیتا ہے کہ لا دا معنی اس مقام تے کوئی معبود نہیں۔ اے لا نفی جنس دا ہے کہ جنسی اعتبار دے نال اللہ جیسی جنس کوئی نہیں ہے۔ لا الہ الا، اے دے وچ بھی وما محمد الا، اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم الا رسول، مگر رسول معنی اجے بھی واضح نہیں ہویا، کر دیں واضح۔ ویخ اللہ دا نام ہے اللہ، اس نام دے وچ کوئی شریک نہیں، اللہ تے اگے ہو الرحمن الرحیم، یہ بھی اللہ دے نام ہے۔ خالق، رازق، خافظ، مذلن، اللہ دے نام نے۔ یہ تمام نام جمع کیتے تھے، کنے جمع ہوئے؟ 99۔ 99 نام ایک اصلی صفاتی نام پا کے تے 99 نام اصلی ذاتی، صفاتی نہیں ذاتی، وہ اللہ ہے
تے اللہ دے نال 99 نام نے صفاتی انہاں صفتاں وچوں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے وچ ایک بھی اللہ دی جسمانی صفت نہیں ہے۔ اللہ دے 99 ناماں چوں ایک نام دے وچ بھی نبی علیہ السلام شریک نہیں ہے۔ تے پھر اللہ وہ ہے کہ اللہ جدے اتے پچھلا جمعہ میں دسیا سی تانوں وَهُوَ حَيٌّ لَا يَمُوتُ، اور وہ اللہ جدے اتے موت نہیں ہے۔ اللہ تے موت نہیں ہے۔ ہن اللہ دے 99 ناماں چوں ایک نام بھی اگر انسانی ہوندا تو انسان دے اتے تے موت ہے۔ ایک نام دے وچ کوئی انسان شریک ہوندا تے پھر اللہ دا سارا وجود بچا لو، وہ دا سارا وجود بچا لو۔ اے حدیث دے اندر اللہ دے ہاتھ دیاں انگلاں موجود نے۔ میں خطبہ دیتا ہے اس بات اتے، پورا خطبہ، کہ اللہ دا سر ہے، اکھاں ہیں، زبان ہیں، کان ہیں، ہاتھ ہیں، اللہ دا لک ہے۔ یاد آ گیا خطبہ؟ نہیں، کدوں دی گل ہے، وہ تو بڑی دیر ہو گئی ہے۔ اللہ دا یہ سب چیزاں موجود نے، اللہ وجود نال موجود ہے۔ تے ہن ایک صفت بھی اگر انسانی ہوندی تے پھر اللہ اتے 98 حصے اللہ دا وجود سالم رہندا تے ایک حصے تے موت آ جاندی۔ جے ایک حصہ بھی کدھروں باہر لیا ہوندا تے پھر اللہ دی کوئی نہ کوئی چیچی انگل، کوئی نہ کوئی اللہ دا حصہ متاثر ہوندا تے پھر کدی سنیا کہ اللہ دی ایک چیچی دے وچ خون دی رکاوٹ جڑی ہے نا وہ ہو گئی ہے، تے خون دی رکاوٹ ہو جائے تے پھر وہ چیز مر جاندی ہے۔ تے ڈاکٹر ہسپتال والے کہندے نے ہن اے دا پیر دیاں انگلاں، ہاتھ دیاں انگلاں، فلانی انگل اے دی مر چکی ہے، اے اتار دیو۔ تے کوئی سنیا کہ اللہ دی ایک چیچی بھی کدھرے مردہ ہوئی ہوئے؟ نا اللہ دی وہ ذات ہے، وہ اپنیاں 99 صفتاں دے نال بذات خود ہے، اور او دے وچ کوئی شریک، محمد بھی شریک نہیں۔ اے نہیں دے لفظ ماں میں نے نہیں، آج رب العزت نے ماں لیاندا۔ اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ آج وما محمد کہ محمد دے اندر اللہ دے 99 صفتاں دے وچوں اللہ دی ذات والی ایک صفت بھی نہیں ہے۔ نبی علیہ السلام وچ ایک صفت بھی اللہ دی ذات والی صفت نہیں ہے۔ وما محمد الا رسول صلی اللہ علیہ وسلم۔ ہن اے رسول صلی اللہ علیہ وسلم، اے رسول دنیا تو لگے جے جان تے پھر نبی علیہ السلام
فرمایا میں تے واقعہ ہی نہیں تواڈے چ رہنا، میں تے واقعہ ہی ٹر چلے ہیں، تے ہن میری جگہ تے تانوں کوئی شے کام دے گی، میری جگہ تے میں زندہ ہاں نا، تے میری زندگی چ تسی کوئی ادھروں آ کے مسئلہ پوچھ گیا، کوئی ادھروں آ کے مسئلہ پوچھ گیا، تے جدوں میں ایتھے نہیں ہونا تے پھر میں کوئی چیز تواڈے وچ چھڈ کے چلے ہیں، وہ کیا چیز ہے؟ او دا نام نبی علیہ الصلوۃ والسلام نے بڑی وضاحت نال بیان فرمایا، فرمایا کہ ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ آج کمال دی بات سونے نے فرمایا تواڈے وچ کوئی جھگڑا پہ جائے، کوئی مسئلہ بن جائے، کسی مسئلے تے اختلاف ہو جائے، کسی مولوی نال ہو جائے، کسی عالم نال ہو جائے، کسی امام نال ہو جائے، سن لو اللہ دا فیصلہ۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ۔ فرمایا اللہ اور دے رسول دے آکھے لگو تے اپنے مولویاں اماماں دے بھی پیچھے لگو، تے تواڈا اللہ نال اختلاف نہیں ہونا، اللہ دے رسول نال اختلاف نہیں کر سکتے۔ قانون ہے، کیوں؟ اللہ مرضیاں والا ہے، انہیں جس طرح دا دین چاہیا اپنے سونے دے اتے سونا نازل کیتا، یہ دے وچ نقص نہیں ہے۔ تے تیرے مولوی وچ، عالم وچ، خطیب وچ کوئی نہ کوئی نقص ہو سکتا ہے، کمی کوتاہی آ سکتی ہے، انہوں مسئلہ سمجھن چ فرق لگ سکتا ہے، تے تیرے اپنی سمجھ وچ بھی فرق آ سکتا ہے۔ ہن تیرا جھگڑا ہونا تیرا امام دے نال، مولوی دے نال، پیر دے نال، آگو دے نال، جدے پیچھے لگا وہ دے نال۔ فرمایا کہ ہن آؤ میں دو چیزیں تواڈے وچ چھڈ کے جا رہے ہیں، ترکت فیکم امرین، دو چیزیں تواڈے وچ چھڈ کے جا رہے ہیں، لن تضلوا ما تمسکتم بہما، کدی بھی تسی گمراہ نہیں ہوو گے جنی دیر تک تسی اللہ دی کتاب تے میں محمد دی سنت نو تھامے رکھو گے۔ آؤ مسئلہ فَإِن تَنَازَعْتُمْ، اے حدیث تے آ قرآن 5واں سپارہ، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اللہ اور دے رسول دی طرف لٹایا جے، یعنی کہ قرآن دے کولو مسئلہ پوچھ لیا جے، حدیث دے بچوں جو تیرے اللہ نے فیصلہ کیتا ہوئے گا، تے جو میں محمد نے وہ دی تفسیر کیتی ہوئے گی، دلوں بجانو من لئی، دلوں بجانو من لئی تے جے نہ منی، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔
بندہ مسلمان ہی نہیں، تیرے اللہ کا فیصلہ ہی وے، تیرے اللہ کا فتوا ہی فتوا. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. اپنے دل وچ جے ذرا جنی تنگی محسوس کیتی نا قرآن تے حدیث کولوں مسئلہ سن کے، تے مسئلہ تو ٹھیک ہے پر میرا امام نہیں مانتا، میرا مولوی نہیں مانتا، میرا پیر نہیں مانتا. جے تم میرے مقابلے اللہ دے مقابلے نبی علیہ السلام فرما رہے ہیں، جے میرے اور اللہ دے مقابلے اپنے پیر فقیر مولوی نو کھڑیا کر دیتا ہی نا، اللہ قسم اٹھا کے فرما رہے ہیں او ظالم انسان تو کدھر دا مسلمان ہے، تو مسلمان ہی نہیں. فلا وربک لا یؤمنون، اے محبوبہ مینوں قسم ہے، اللہ تعالیٰ فرما رہے ہیں مینوں قسم ہے، قسم اس بات دی قسم کہ میں تیرا رب ہاں تے تو میرا نبی ہے. ایک تعلق ہے، اس تعلق دی میں اللہ قسم اٹھا کے بات کر رہے ہیں. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا. اپنے دل دے وچ ذرا جنی تنگی بھی محسوس نہ کریں، خندہ پشانی نال مان لوے گا تے تو میرے کاغذات وچ مسلمان ہے. تینوں دنیا آکے ہوئے او بھابی ہو گئے، او فلانیا تینوں کی ہویا، پیران دی مار پہ گئی، او ساڈے پیران نے تینوں تتکار دیتا ہے، اور دنیا کہندی ہے کہی جائے، پرواہ نہیں ہے. نبی علیہ السلام دنیا تو جاندیاں جاندیاں یہ پیغام دیتا سی. پھر نبی علیہ السلام اپنے مال کے حقیقی نو جا ملے. حدیثاں کافی سن لیکن وقت نہیں ہے. نبی علیہ السلام دا دروازہ کھڑک گیا، آ گئے اسرائیل علیہ السلام. رب العزت نے فرمایا اسرائیلہ تو آدم وال گیا ہے تے بغیر اجازت تو دی جان لے آئے، نوح وال گیا ہے اور موسیٰ تے عیسیٰ وال جانا ہے، موسیٰ وال گیا ہے عیسیٰ وال جانا ہے، تے مولت کوئی نہیں. تے اسرائیلہ میرے محمد دے گھر اپنا قدم نہ رکھی، بغیر اجازت تو قدم نہ رکھی. ویخ میرے سونے دی عظمت ویخ. اسرائیل آیا تے پوچھ کے آیا، دروازہ کھڑکیا، اماں جی فاطمہ گئیاں، پوچھیا دروازے تے کون؟ او جناب اگوں جواب نہیں دے رہا. ہن اسرائیل دی تے فاطمہ دی کوئی اہم کلامی ہو سکتی نہیں. ادھروں جبریل دسن ڈے نے اللہ دے نبی دی دروازے تے اج اسرائیل آ گیا. اللہ نے اپنے سونے محمد نو جبرائیل دے ذریعے اتھارٹی دیتی سی، اے سونے تو رہنا چاہنا ہے نا جنی دیر جنیاں صدیاں مرضی دنیا تے رہ لا، تے جے آنا چاہنا ہے تے تیری مرضی. تے نبی علیہ السلام نے ایک قصہ اپنے صحابہ نو دس دیتا. ابو بکر عمر عثمان سارے بیٹھے نے کہ اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے، وہ دنیا تے رہنا چاہے تے رہ لے، پر اس بندے نے فاختار ما عندہ اپنے رب کو جان نو پسند کر لیا ہے.
ابو بکر زارو کتار رون لگ پے. عمر نو پتہ سمجھ نہیں آئی. کہنے لگے ابو بکر کیوں رونا ہے؟ تے ابو بکر کہنے لگے او دنیا تے ہو کیڑا سکدا ہے جنوں اے اختیار ملے. تو ہو سکدا ہے؟ کوئی اور ہو سکدا ہے جنوں اے اختیار ملے؟ اے تے گالی سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہے. سن لے انہاں جڑی اگلی گل کیتی ہے نا، فَاخْتَارَ مَا عِنْدَهُ، میں اپنے رب کول جان نو پسند کر لیا ہے. اس بندے نے اللہ کول جان نو پسند کر لیا ہے. تے اے عمر، اے سونے محمد صلی اللہ علیہ وسلم ہن ساڈے وچ نہیں رہن گے. تے ادھروں اجازت منگی، اسرائیل نے اجازت دے دیتیاں گئیاں. ثم نادا، دروازے تے کھلو کے اجازت منگن دے ہے ملک الموت. کہندا ثم نادا السلام علیکم یا اہل البیت. نادا میں نے آواز دیتی، نادا میں نے آواز دیتی، السلام علیکم یا اہل البیت النبوہ و معدن الرسالہ. رسالت دی معدن والے ہو، نبوت دے گھر والے ہو. اے نبوت دا گھر تواڈے سارے ہوتے السلام علیکم. اسرائیل نے سلام کہی. پھر کہندا اتازلوننی بالدخول، کیا مینوں اندر آن دی اجازت ہے؟ اتازلوننی بالدخول. تے دروازے تے فاطمہ آئیاں تے فاطمہ کہندیاں نے او اجازت منگن والیا ارجے، نا نا نا، جا واپس چلا جا، فَإِنَّا مَشَاغِيل، سانو تے ہور ہی کم پیائے. میرے تے ابا جان دنیا تو جا رہے نے، انہاں دی حالت ادھر موت والے پاسے قریب لگ چکی ہے. فَسَمِعَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی نے فاطمہ دی اس آواز نو سن لیا. فرمایا فقالت رجل اعرابی، اے فاطمہ پتہ ہی دروازے تے کون ہے؟ اللہ اکبر. کہندیاں نے عربی آیا، عربی جڑا مدینے دا نہیں، وہ باہروں آئے. فقلت ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشغول بنفسہ، میں انہوں جواب دیتا ہے او عربیہ، نبی علیہ السلام تے اپنی جان نال کھلن ڈے نے. نبی علیہ السلام پوچھتے نے اتدرین من ہوا، فاطمہ جاننی ہو کون ہے؟ فقالا ھذا ملک الموت علیہ السلام. نبی علیہ السلام فرماندے نے اے او آ گیا جڑا جدھر آ جائے نا پھر خالی نہیں جاندہ. تے شیر بڑے لمحے سن، نہیں تے وہ بھی تو پڑھ کے سناندہ. نبی علیہ السلام نے کنی محبت نالی بات کہی. ادھروں اجازت مل گئیاں، اجازت منگی. اے سونیا اجازت ہوئے تے میں اپنا کام شروع کراں. نبی علیہ السلام اجازت دے دیتی کہ چل تو اپنا کام شروع کر. تے زبان تے کلمہ لا الہ کون پڑھ رہے نے؟ نبی علیہ السلام پڑھ رہے نے کہ نہیں کوئی میرا معبود صرف الا اللہ، ان للموت سکرات. ہائے مینوں موت دیاں بے ہوشیاں نے گھیرے ہے، اللہ میری مدد فرما. تے اے اللہ، اللہم انت بالرفیق الاعلی،
اے اللہ تو میرا اعلی درجے دا دوست ہے، رفیق دا مہنا دوست۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنے اللہ نے یہ بات کہی، ادھروں ہاتھ بے جان ہو کے بستر تے آیا تے فاطمہ لاگے کھلوتی زارو کتار رو رہی ہے تے کہندی ہے، امام بخاری نے نوٹ کیتے نے لفظ، فاطمہ بیٹی پکار رہی، یا ابتاؤ اجاب ربن دا، اے میرے ابا جان تسی اپنے رب دے ثنا نو قبول کر لیا ہے۔ پھر ایک آواز اور دیتی، یا ابتاؤ من جنت الفردوس مأواؤ، اے میرے ابا جان تسی او ہستی جے جنہ نے ٹکانے جنت وچ کر لے۔ رو رہی نے تے اے آوازاں زبان تے لیا رہی نے تے حضرت صدیق دوڑے آئے، منہ متھا چومیا تے ہون کی کیفیت ہے، بیٹھا صدیق اندر نیر وامدا، سمجھ آئیے اس بولی دی، صدیق بیٹھا اپنے اتھرو بہا رہا ہے، ہووے معلوم اجڑ گئی گلزاریا، یہ صدیق دا حال۔ ہون ابو بکر صدیق کہندے نے کہ رو من آوازا، فاطمہ دا رون، اس آواز نے رو من آوازا وچ کان دے آمدا، فاطمہ روندی ابا ابا پکاریا، اس آواز صدیق دے سینے نو پھاڑیا، ہندہ معلوم کیا صدیق نے دتی جدائی سانو سونے رفیق نے، تے آن کے ڈٹھا اپنے نبی شفیق نو، تا چوم لیا چہرہ پاک نبی تائیں، تے آگے کہندے نے جیڑی موت سونے تے آنی سی آ چکی ہے، اج دے بعد اس تکلیف دے نال سونے محمد نو کدی بھی دو چار نہیں ہونا پوے گا۔ حضرت معاذ او کہندے نے، کہندا معاذ میرا جی نہیں جے لگدا، بجھ گیا دیوا چانن سارے ہی جگدا، تے کہندے نے رو رو صحابی سارے ہندے بے حال میں، تے کسے نو آرام تے چین آوے ہی نہیں۔ تے نبی علیہ السلام دی جڑی ڈاچی سی، ڈاچی پتہ کی نام سی اودا؟ پتہ ہے؟ عصبہ، اس ڈاچی دا نام نبی علیہ السلام دے او دا نام رکھے ہے، جدوں آواز مارنی انہیں دوڑی آنا۔ ہن اس ڈاچی دا کی حال ہے، اور جانوری انسان ویکھ دے صحیح ادھر نبی علیہ السلام دے جانور دا یہ حال، تے تو اے دے نالوں بھی اگے لنگ گئے ہیں۔ آج تیسرا دن سی، نبی علیہ السلام جدائی پائی تے ڈاچی رو رہی ہے، آج دے دن، آج تیسرا دن ہے، آج 3 دن ہو گئے روندی نو، 10 دن لنگے، 12 دن لنگے، 15 دن لنگے،
نبی دی ڈاچی اس با نام سلام دی نبی تھی پیچھے نہ کچھ کھاندی نہ پیم دی انہوں چارہ چنگا لگدا اور پانی چنگا لگدا نہیں گلیاں بچ پھر دی رونے میں پھر دی اڑام دی اڑا رہی ہے اڑاک نکل رہے نے تے دیکھ دی لپ دی کہ میرا اسوار ہن کدرے دسے نہیں گلیاں چ لب دیئے گلیاں چ اندرہ چ منہ واڑ واڑ کے ویکھ دیئے میرا اسوار کدھر گیا اور ویکھ آج جدائیاں پئیاں اور اس جانور دا کی حال ہے تے ہون بھوکی تیرے آئی کدی مسجد والا آمدی نبی علیہ السلام یہ تے بہ کے ہوندے سن تے کدی ہو پھر نبی علیہ السلام دے گھر وال جاندی تے پھر ویکھ آسمان ولو ہنجو وہام دی مر گئی او 15 روز تائیں 15 دن برداشت جدائی سونے دی نہ کر سکی تے دنیا چھٹ گئی اور جانور دا اے حال مسلمانہ تیریاں خوشیاں جنہ خوشیاں دے وچ تو اہل حق نو شیطان گردانیاں دیوانے آکھیا اور اس ہوتے جو تیرے منہ آیا تو بولیا ویخ ادھر اے کیفیت ہے تے او جڑی میں قرآن دی آیت پڑھی سی وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا او قتل انقلبتم علی اعقابکم فلن یضر اللہ شیئا ومن ینقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین یہ ترجمہ تو آپ جا کے پڑھ لیں تاکہ تینوں نبی علیہ السلام دے ہوتے آفا اماتا یہ ترجمہ تیری عقل وچ آ جائے کہ نبی علیہ السلام سے سن جدائیاں دے گئے اماں جی روندیاں حضرت فاطمہ 6 مہینے بعد قبراں میں جا پئیاں تیریاں خوشیاں نہیں سامبیاں جاندیاں اللہ سب نو صحیح معنی دے اندر سمجھ عطا فرمائے وما علیہ الا البلاغ